کنی دے؟ پلیاں نہیں دے، تول کے دے۔ کنے چ ہونا یار؟ 1200 دے۔ 1550۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ میں نا پھٹی رکھ کے تے اتھے بہہ گئی کڑاہی کول، تے میں کہیا تھاپیاں جیہڑیاں نا توڑ توڑ کے رکھ لینی تاکہ بالیاں سکیاں ہو جان۔ عمران نا بھائی ہوناں دے نال نا منڈی گئے سی، بھائی ہوناں نے سامان وغیرہ لینا سی، نال عمران وی لے کے آئے آ۔ تے کی کی ریٹ دے وچ چیزاں لیاندیاں وا، اوہ وی تہاڈے نال شیئر کردی آں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بیگم صاحبہ، ایہہ تاں گھر بستریاں دی منڈی لائی اے تسیں۔ ہیں؟ چھیتی کر لا، 8 وج گئے، میں جانا وی ہیگا۔ 8 وج گئے، میں چلیا۔ ہیں؟ تے فیر میں دوپہر نوں آ کے ناشتہ نوشتہ کم، کھانا شانا باقی کھا لوں، ہیں؟ ٹھیک اے؟ ناشتہ بڑا ہو گیا اج، ہیں؟ ہن میں تینوں مسئلے۔ تے اج جیہڑا نا تہانوں کھلارا جیہڑا نظر آ رہیا ہونا، کیونکہ اج میں بسترے دھپ لوان واسطے نا چارپائیاں تے سارے کھلارے ہوئے سیگے، تے صفائی جیہڑی اج میں نہیں کیتی۔ تے ہن جیہڑے بسترے چکدے سب توں پہلے، تے نالے فیر جیہڑا صفائی وغیرہ کردے آں، تے فیر گھر جیہڑا نا ماشاءاللہ ہاں، مل جائے گی ٹافی۔ اک آہ ہو گئی، اک شاہی میوہ دا ڈبہ ہو گیا، اک ایہہ ٹافی ہو گئی۔ اچھا۔ چلو، ایہہ وی صحیح۔ اپنا کیہڑا پیک؟ لو سر، بہت شکریہ۔ السلام علیکم۔ بیگم صاحبہ، آہ جیہڑی میں چیزاں لے آیا ہاں، ہیں؟ ہاں جی۔ تے میں مدرسے دا پتہ کر آواں جا کے بھئی کل چھٹی اے، شاید بچے ہون یا نہ ہون، سیکنڈ ٹائم چلے نے جانا اے۔ اللہ دا شکر اے پتر، تسیں سناؤ، ٹھیک او؟ میں چیزاں لے کے آ رہیا ہاں، تقسیم کرنیاں ہیں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، مدرسے دے وچ دیکھو، منجے پئے، ٹیبل پئے، تکیے پئے۔ ایہہ قاری صاحب آ گئے۔ السلام علیکم قاری صاحب دی گریٹ۔ قاری صاحب، کی حال چال نیں؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ بڑی 1000 روپے دے نا، 500 دی ایہہ کر دیو، ایہہ 500 دی اور 500 دی ایہہ کر دیو، دونے چیزاں 1000 روپے دی مکس کر دیو۔ لو سر، بہت شکریہ۔ لو جی، الحمدللہ، ایہہ لے لئے۔ Ideal bakery. السلام علیکم۔ لو جی، ایہہ بوندی وی آ گئی جی۔ دونے چیزاں آ گئیاں ہیں۔ ٹھیک۔ ساڈے آپی نے اک یوکے توں آ، تے ساڈے سبسکرائبر وی نیں، تے اوہناں دے نا تن بچے نیں، اوہناں نے بچیاں نوں کہیا کہ نا بچیاں واسطے نا دعا کروانی اے، تے نالے نا چیزاں جیہڑیاں مدرسے دے جیہڑے بچے نا اوہناں نوں چیزاں تقسیم کرنیاں۔ تے اسیں کہیا چلو نا ایہہ کم جیہڑا نا اج کر دیندے آں۔ تے سب نے نا دعا کرنی کہ اللہ تعالیٰ اوہناں دے بچیاں نوں صحت، تندرستی اور لمبی زندگی عطا فرمائے۔ اللہ تعالیٰ اوہناں دی زندگی کرے، گھر دی فیملی دی وی، سب نوں اللہ تعالیٰ ہمیشہ سلامت رکھے۔ آمین۔ اماں جی، پرات لے کے آئیے۔ اماں جی، آپ کو خود بنائیے۔ تسی وی سارے یوٹیوب فیملی نے دعا کرنی اوہناں the family واسطے، اوہناں دے بچیاں واسطے۔ اللہ تعالیٰ اوہناں نوں زندگی دے، کامیابی دے، اللہ تعالیٰ تندرستی عطا فرمائے۔ آمین۔ چیزاں جیہڑیاں نا اسی اوتھے نا آہ جیہڑی بوندی جیہڑی اے مکس نہیں کیتی سی، اسی کہیا گھرے جا کے نا مطلب کہ ایتھے گھر دے وچ چیز مکس کر کے تے فیر جیہڑا بچیاں نوں برابر دی نا چیز تقسیم ہو جائے۔ تے تسی ہن چیز جا کے بچیاں نوں تقسیم کریو۔ تے جیہڑے اگ بچے نے، ہن اگ بالن دے کم۔ ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم الدين۔ کلام و طعام کا اہتمام کیا گیا، اسے تیری پاک بارگاہ کے اندر پیش کرتے، شرف قبولیت عطا فرما۔ صحابہ، تابعین، تبع تابعین، اولیاء کرام، صوفیاء عظام اور آدم علیہ الصلوٰۃ والسلام سے لے کر آج تک جتنے بھی صحیح العقیدہ مسلمان اس دار فانی سے رخصت ہو کر دارالمقام پہنچ چکے، تمام کی ارواح کو درجہ بدرجہ پیش کرتے، شرف قبولیت عطا فرما۔ مولا کریم، بھائی محمد عبدالرحیم اور باجی محمد علینا، مولا کریم، ان کی جو بھی روحانی جسمانی بیماریاں ہیں، تمام کو شفاؤں کے اندر تبدیل فرما۔ مولا کریم، اس گھر کی جتنی مشکلات ہیں، تمام مشکلات کو آسانیوں کے اندر تبدیل فرما۔ اور جیہڑیاں چیزاں نیں، مصالحہ وغیرہ جیہڑا ختم ہویا سیگا، تے ہن تے اسی کچھ نہیں بنان لگے۔ دوسرا نا صبح نوں ساڈے آنے مہمان، تے انشاءاللہ تہانوں نیکسٹ ویڈیو دے وچ نا پتہ چل جائے گا کہ ساڈے کول مہمان کیہڑے آ رہے آ۔ اماں جی، تسی آہ وی صاف کر دتی نیں؟ ہاں، میں نرا گھٹا تے کچرا نرا تے میں ٹاکی پھیر کے ماری۔ تسی تے چمکا دتی اے شیشے وانگ۔ ہاں، نرا کچرا۔ اماں جی، آپاں نا ایہنوں دوسرا رنگ کراں گے دو تن قسماں دا۔ فیر کی ہووے گا کہ نا ایہدی خوبصورتی وی آئے گی۔ اک، دو، تن۔ تن خانے آ، تناں تے آپاں رنگ کراں گے لال، پیلا، نیلا، ایداں دا۔ ہاں۔ سوہنے لگو گے نا؟ سوہنے لگنے۔ آپاں نا جداں موڑھے دے اُتے نا، ایداں ایہدے نال میچ کردے لاواں گے، تاکہ ایہدے نال سیٹ پورا ہو جائے۔ صحیح۔ نالے موڑھیاں دا جداں دا رنگ آ نا، اوداں دا ہی دوسرا ایہدا مدھانی دا وی رنگ وا۔ تے اسی کہیا کہ نا ایہنوں فیر نینہہ نوں وی اسی ایداں ہی رنگ کراں گے۔ تے جیہڑی ساڈی جیہڑی آ اوہ کڑونجی، اوہدا وی ایداں ہی رنگ کراں گے۔ الحمدللہ جی، ہن ہو چکی آ رات تے میں بنان لگی چائے۔ مہمان ساڈے آئے آ الحمدللہ جی، تے عمران وی آن والے آ، تے میں کہیا چلو نا چائے بنانی آں تے فیر سارے جنے نا اسی بیٹھ کے اکٹھے تے نالے چائے پیواں گے تے نالے گپ شپ لگاواں گے۔ تے سامان جیہڑا میں چائے دا سارا ایتھے رکھ لیا وا تے ہن فٹافٹ اگ بالدے آں اور کڑاہی چ میں گوہا جیہڑا نا توڑ کے جیہڑا تھاپیاں جیہڑیاں رکھ لئیاں، ہن اگ بالنا سٹارٹ۔ السلام علیکم جناب، احسان صاحب the great سر۔ ٹھیک ٹھاک، کدوں آئے؟ ہنے آئے تھوڑی دیر پہلے۔ ہور سناؤ، کیویں صحتاں طبیعتاں؟ مالک دی رحمت، ہور کداں؟ الحمدللہ۔ ہور ماں جی تسی سناؤ، کیویں تہاڈی صحت طبیعت آ؟ شکر اللہ دا۔ تے عینک ماں جی لا کے سونے گے؟ ہن بس بیٹھی آں تے ہن سون لگے لاہ لئی۔ نہیں نہیں، رات سون لگیاں وی لاؤنی چاہیدی، بندے نوں خواب صحیح ہوندا۔ ایہہ نہ ہووے کہ رات خواب دے وچ آیا کوئی ہووے، بندہ صبح کسے نوں پچھدا پھرے۔ اوہ کہوے، میں تاں ہے ہی پتوکی سی، میں تاں ادھر آیا ہی نہیں۔ صحیح گل اے، عینک لا کے ستیا کر ماں۔ پتہ لگدا وا کہ خواب چنگا ہوندا عینک لان نال۔ خواب چنگا ہوندا وا۔ ماں اکثر رات نوں نا عینک لا کے سو جاندی اے۔ صحیح وا نا، خواب چ پچھان ہو جاندی کیہڑا آیا سی۔ ہاں۔ اس طرح پتہ لگدا۔ اماں جی، اج تسی دیکھنا خواب لا کے۔ اچھا۔ ابا وچ آئے سی کہ نہیں آئے؟ ابے خواب تہاڈے چ ابا جی۔ ہاں، ابا جی۔ ابا جی ہوری ایہہ نہ کہہ دین میں تہانوں لین آیا واں۔ ایہہ گل وی صحیح اے ابا۔ ایہہ کتے ایہہ نہ کہہ دین، جے آکھن تاں آکھ دیو مینوں ہلے بتھیرے کم آ، میرا ہلے ٹائم کوئی نہیں۔ 40-50 سال میرا تاں ہلے ٹائم نہیں گا۔ کتنی کو دیر رہ گئی؟ ایہدے اوپر رکھی اے۔ اجے اوپر رکھی اے؟ اجے تاں ابالا وی نہیں آیا۔ اچھا، ایہہ اوپر ہی اگ بال لے، اوپر ہی نہ پئی رہ جائے، ہیں؟ اگ تے بلی پئی اے۔ ہاں، چلو چھیتی کر لے فیر۔ اک لکڑ لا لینی سی چھوٹی جیہی، ہیں؟ اماں جی اٹھو، چاہ آ گئی تہاڈی۔ احسان بھائی، بسم اللہ کرو تے پھڑو۔ ماڑیاں دا ادھیاں نیں دونوں۔ ایہہ میں اماں جی نوں دے لواں۔ اماں جی، کچھ تحفظات تہاڈے واسطے آ گئے۔ ہاں جی، چاہ مزیدار اے۔ بسکٹ تاں اچھا ہونا ہی اے فیر۔ A1۔ A1 اے، A2 نہیں۔ الحمدللہ جی، مہماناں نوں چاہ پلا دتی اے تے اج دے ولاگ دا میں ایتھے اینڈ کروں گی۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈا چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ۔ 100 روپے بچ گئے نا؟ 100 روپے دی یا ادھروں کوئی چیز پا دیو، ٹافی ٹوفی، یا اوہ جیہڑی ٹافی پئیاں اوہناں چوں کوئی پا دیو۔